السلام علیکم سجنو تے بیلیو، طلحہ ساہی ولاگر تہاڈی خدمت چ حاضر ہاں جی۔ اللہ پاک دے کرم فضل نال اج دا ولاگ کردے ہاں شروع۔ سجنو تے بیلیو، اج دے ولاگ چ بہت ہی افسوسناک تے غمگین خبر آ جیہڑی تہانوں دسن لگا واں میں۔ ایرانی صدر سید ابراہیم وفات پا گئے آ، ہیلی کاپٹر دے حادثے جاں بحق ہو گئے آ تے اوہناں دے نال کجھ لوک وی سیگے۔ اسلامی ممالک نال ایرانی صدر دا بہت اچھا تعلقات سیگے، پاکستان نال وی بہت اچھے تعلقات سیگے تے بہت اچھے بندے سیگے۔ تے سمجھ لو کہ اسلامی ممالک اک بڑے ہی اچھے تے بڑے ہی نیک بندے توں محروم ہو گیا وا۔ تے دعا کرو اللہ پاک اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرماوے۔ تے باقی سارے دعا کرو، اللہ پاک جیہڑے وی لوک فوت ہوئے آ، جیہڑے وفات پا گئے آ، اوہناں دے گھر والیاں نوں صبر جمیل عطا فرمائے، اوہناں دے بچیاں نوں، ٹھیک آ، کیونکہ بہت ہی افسوسناک حادثہ وا تے خصوصی اسلامی ممالک واسطے، کیونکہ صدر جیہڑے سی سید ابراہیم، اوہناں دے بڑے اچھے تعلقات سیگے۔ تے اللہ پاک اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرماوے، اوہناں دے گھر والیاں نوں صبر جمیل عطا فرمائے۔ آمین۔